سب تو پہلے دعا ہے سید ہون دی وصیت وچ جتنے مومن ذکر پاک رہے ہو مالک رٹوائے قبول فرماوے۔ بابا جی ہن در صف ماتم وچھایا مالک اپنی بارگاہ قبول فرماوے۔ اس خاندان دے جتنے لگ دے دنیا تو چلے گئے ہیں مالک درجات بلند فرماوے۔ جتنے مومن بھین تے براد نگری واسطے سکدن مالک اسے سال بھین تے براد نگری دکھاوے۔ اللہ اتنے تک کہ مومن کو موت نہ دے جتنے تک 14 راضی نہ ہوں۔ لنگر نیازاں امام حسین دی عزاداری، امام حسین دے غم وچ رومنا، اے مجلساں، اے شبیاں، اے ماتمداری، اے سبیلاں، اللہ توجن نسلیں چیویں جاری رکھے۔ ایک صلوات پڑھو تے پڑھو ہوئے جن توری دھرتی تے عطا ہے۔ اس مقام تے میں عرض کی تے ہکا صلوات پڑھو پڑھو ہوئے جن اللہ توری دھرتی تے عطا کی تھی۔ اجازت ہے بابا؟ ترائے بہناں ترائے وین، بہنیں ترائے ہوئن وین ترائے ہوئن۔ میرا بابا پڑھدا ہی بہناں کو کروان دے وے تا بہناں قبریں بھراواں کرون دیاں۔ میں کہ ترائے بہناں ترائے وین، پہلی بہن پوچھے حسین ساکو کہیں دے سہارے چھوڑی ویندے۔ حسین رونے بھلا ہونے نوکروں سے مالک زندگی کرے۔ چلو میں بچہ پڑھ دا تو سے اتنی دکھی گل کی تھی شان بھائی، میں جھولی چاہ کے دعا مانگنا، پورے پاکستان دے عزادار میرے سامنے جمع ہو۔ موت حق ہے، جیڑا بندہ دنیا تے ایک دی مرنے۔ آج دا سفر ہے جھولی چاہ کے دعا پہ مانگنا۔ شالا بابا جی بھیڑا پہلے مرن، بھیرا بعد اچ مرن۔ بھیڑ مر ونجنا بھیرا زیادہ مہینہ 2-3 بھیڑ کروسی، بس ہونے بعد بھول ویسی۔ بھیرا مر ونجے بھیڑ جے تک جیسی روسی بھیرا کو۔ میں کہ ترائے بھیڑاں ترائے وین، پہلی بھیڑ پوچھے حسین ساکو کہیں دے سہارے چھوڑی ویندے۔ حسین رونے بھیڑ دو ڈٹھس بولا نہیں۔ بھائی بھیڑ پوچھے تو ارے بعد اسا کن وننے۔ حسین رونے بھیڑ دو ڈٹھس بولا نہیں۔ ہووے شیعت ہے نہ کرے، تریجی بھیڑ قدم چم کیا دکھڑیے سکیاں بھیڑاں نہیں۔ نوکر دی بھیڑ پوچھنا یہی تیرے بعد اسا خیمے کی میلا ونن۔ ہون حسین رونے بھیڑ دے سر دے ہاتھ رکھ کے آدھا کھڑے، میرے بعد نہ خیمے حسین۔ میرے بعد نہ خیمے حسین، نہ لاونے پوسن۔ آلیا بھیڑ میں کو پرانی پوشاک آنے، میری نماز دا ٹائم قریب ہے۔ میں ہی وجہ تو پہلی 70 مسائب دی آکھی ہے جو میں اپنے مسائب دا حصہ پورا پڑھا۔ بھیڑ ٹوری پرانی پوشاک چاون، جناب فضا گوالے لی دی دھی کن تیاری، اما پرانی پوشاک چاون۔ دھیا دے کیوں؟ بی بی آدھے میرے حسین منگی ہے۔ ات پیشانی تی ہاتھ مار کے آدھی پوشاک بعد ہی چانے، پہلے ماں کو گالا۔
اما پوشاک آونجے آباد ہی گا لک مویا آدھے ٹوڑ دے لے تیری ماں کے جنہ حسین پرانی پوشاک منگے سمجھے بھینی دا آخری سلام کرنا ہے دیکھو ڈسانیاں بھیرا درال کی جا گال چمگنے تیرے بھیرا والا جیندہ خیمے نہیں ولنا پہلے میں دی پہنا بھین پرانی پوشاک چاون روایت مل دے بڑی مدت دے بعد محمد مصطفیٰ دے ٹر ونجن دے بعد پہلی دفعہ بھین پرانی پوشاک چاہی اور باب علی تلوار چاہی اے پوشاک اے تلوار حسین دی تلوار تے نگاہ پئی حسین کو پوشاک بھول گئی جلدی نال بابے دی تلوار کی دیئے سانا لئیس ڈویں بازو تلوار دے اتے رکھے نس سجا رخسار تلوار تے رکھے ہنجو لڑ پین لڑ دیا ہنجو تلوار تین سینے نالو تلوار جدا کی تیس میری ذاکری چین تو دکھا اشارہ کوئی نہیں رون دی آنکھا نال تلوار دو ریٹھس ولا رون دی آنکھا نال بھین دو دیکھ کے دا کھڑے آلیا بھین جنہ کو ضرورت ہے انہا کو دیتی نہیں میں زخمیاں میں نہ لڑ سکتا بی بی آدھی وات رسا سیدہ دے زخمیاں بی بی آدھی ہیک واری وات رسا سیدہ دے زخمیاں بی بی آدھی ہیک واری وات رسا سیدہ دے بہن زخمیاں بھیراز زخمیاں ہوئے نہ ویرون تو بھیڑاں تو زخم لکین دیں بھیڑاں دی ہیک واری وات رسا سیدہ دے زخمیاں تیرا میرا وعدہ مومن دے دلی چے قبر حسین اگر تیری قبر حسین چوہائے دی آواز نہ نکلے نا شام علی بی بی کنو ٹکرہ مار مار کے تیری ہنج پنی کیوں ہے 9 دفعہ بھین پچھے حسین آکے میں زخمیاں میں زخمیاں میں زخمیاں میں زخمیاں 10ویں دفعہ بھین پچھن لگی حسین سجا ہاتھ چاہے ہاتھ جو بھائی جان خون پیا واندے ہاتھ کم دا ہویا ہاتھ چاہ کے بھین دے سر تے رکھ کے دھیمے دھیمے لے جنال کھڑا دے اللہ دی پوری کائنات اگر میں کو کوئی چیز پیاری ہے تا او تو ہیں میں کو تیری قسم ہے میں کو اکبر دی موت کھا گئی ہے جیڑیل دا میرا اکبر تو رہے میں جیندہ کوئی نہ بھلا ہویا یار جنہ ہے کتی علی بودھی بھائی میں کو تیری قسم ہے میں کو پوتر دی موت مکا گئی ہے سنا میں لی دی دیدہ حوصلہ کرے سو ہے میرا دی پیشانی چم کیا دی جتنا ہی زخمی ہے پوتر تا لی دا نہیں میں کو ہی کملہ دکھا میں شام دے وینیا تون یادی ویسا میرے زخمی بھیرا جنگ کیتا ہائی سیدہ دے آخری ٹائم منگئی تے کو خالی نہ ولیندہ اگے خالی ولی ماں دی دھیئیں حملے دے بدلے کچھ منگ سان ریسیں بھیڑا دے منگ بھیڑ دے گالی چماں پاکے دے منگ دے جو کجاں میں پیا وینا میدان میرے ٹور ونجان دے بعد انہاں پرداداران دی پارت ہوئی آج دے بعد انہاں دا حسین تو ہیں انہاں دا اکبر تو ہیں انہاں دا قاسم تو ہیں انہاں دا باس تو ہیں جیڑا مومنہ دے میرے دلچ قبر حسین ہے آن دا مجلسی چاں ذاکر دے لفظ دی سمجھ آن دیئے اللہ جانے میرے منہ چوہائے دی آواز کیوں نے نکل دی اتنے پنڈالی چو مومن دیکھنا چاہنا بھین کو پارت رے کے حسین انتے ڈٹھے جیتا دھی کھڑیاس دھی دا منہ چمکیا دے میری دھی میں پیاویں میدان میرے ٹور ونجن دے بعد میں جہاں بھیڑا کو تنگ نہ کریں جتا جا ملی اتھیں سانپ ہوئیں پانی ملی تا پیویں چاہ نہ تا منگے کہیں تو نہ تو تسے پیو دی تسی دی ہیں بھیڑا دا سلام کر کے سدھا عمر ابن سعد دے خیمہ دے قریب ہے لعنت ہوئیں حرامی تے جڑے کربلا دے زواروں میں دی گوئی دے سو بھائی جان آج بھی سامنے علی گلی او جگہ بابا جی موجود ہے دیتے ہیں دا خیمہ آئی میرے امام نیزے دی چونج رکھیں دے خیمے دے ہوتے سیدہ دے میرے ڈیک میں علی دا پتران میں تیری منت کرنا آیا
جیڑی دنیا تے میرا عباس نہیں رہا ہوں دنیا تے رہ کے میں کیا کرنے، جیتا میرا اکبر کوئی نہیں میں کیا کرنے، تے کو ڈسنے ہیں ڈین بہوں کھڑے میری انترائے بھیڑاں در تے کھڑیاں یہ ڈین لاونڈے میں پورے ملک دے ازادارو دعا منگی کرو بخت آلے بندے تے شالہ کریں وقت نہ ہوئے اللہ نہ کرے اگر وقت آونے دو جی دعا منگی کرو اوندہ کہیں شریف نال واسطہ پوے شالہ کہیں کمینے نال پوے اگر کوئی غربت تلے تانا مارے تیر تلوار نیزے دا زخم مٹ ویندے اوندے ڈٹے تانے دا زخم نہیں مٹدا جنا حسین آکے دی موں کھڑے کتا بے پاسے موں کر کے دے حسین ہونتا تین منتیں کرنے جو تیرا ریحہ کوئی نہیں اوڈے دے کے فوجاں سادیاں اے حکومت سادی اے دریاواں تے پارے سادے جنے اگلا تانا مارے ایک دفعہ اکبر دفعہ مٹی تے بیٹھے وقت مٹی تے اٹھے ویروں روایت مل دے میرے امام دی ہنجو ڈھائے پہ اے کیوں جان تانا مارے جڑے تانے تے حسین رو پہ اے تانا مار کیا دے حسین تو اتنا غریب تھی چکے تیرا 6 مہینہ دا تسا مارے سیدہ دے پانی تے ناز آئی حرامی آدھے جہاں دی چیز ہوں دی کو ناز ہوں دے سیدہ دے پانی تیری ملکیت ہے آدھے پانی میری ملکیت ہے پارا میرا فوجہ میری حکومت میری پانی تے کنٹرول میرا اگر میں اس بچے تے سوال کرنا نا اے میں کو جواب لے جو پانی کہندی ماں دی ملکیت ہے زمانے دے کھاون واسطے اکبر دباب آدھے تیرے ہواری من ویساں تیرے پارے من ویساں لیکن پانی دی ملکیت تیری نہیں پانی دی ملکیت میں حسین دی یادے پارا میرا فوجہ میری حکومت سیدہ دے زیادہ انگلہ نہ کر جیڑا مالک ہوں دے جو چاہے کر سکتے آدھے بالکل جیڑا مالک ہوں دے جو چاہے کر سکتے اکبر دا بابا آدھے تو سمجھی کھڑے میں حسین دا پانی بند کی تھی کھڑا تے پانی تیری ملکیت ہے تو ایک جام پانی دا میرے سامنے گھینا جو تو آگ سے میں حسین منے سا ایک قبر حسین تے میں سید دا ہاتھ تھے روایت مل دے اچھے جن ٹبے تے چڑھے این فوجیں چلان کیتے جلدی کرو ایک جام پانی تک ہی نہ ہو جو حسین کو منوے سو میں منوا دے ساں کیونکہ حسین اپنی کیتی گل تو بدل نہیں سکتا دریاتین تا ریت نظر آئیے مشکان چہنے تا مددیاں سکیاں نظر آئیں سیدہ دے کمینی ماں دا پترا قیامت تک تو ہوڑا بھجا تے کو ذرا پانی دا مل پوئے میں بطول دا کھیر نہیں پیتا ان جسم کمبا ان چہرے تے موت دی زردی آئی ان دھیمے دھیمے لے جنال پوچھے حسین پانی کن گئے میں ایک لفظ آدھرانا مجلس دا کوئی مقصد ہے این میں نہیں امام حسین دے ذکر دا کوئی مقصد ہے جیڑے کڑی الجوان بیٹھے ہو پوری زندگی میری سطر نہ بھولیں جنہیں ہیں کہ نا حسین پانی کن گئے میں تے ایک لفظ آدھرانا میں آدھرانا جڑا دشمن کوئی پریشان نہ دیکھ سنگے ہو کو حسین آدھے یہاں کہ حسین پانی کن گئے میرے امام دی ہنجو لڑ پین سجا حد میں اپنی سواری دی پیشانی ترک کے دھیمے دھیمے لے جانال کھڑا دے ذرا سجا پیر چاہنا حیوان سجا پیر چاہے تلو چشمہ برامت ہے سیدہ دے پانی تا میرے حیوانہ دے قدمہ چاہے تیری کیڑی اوقات ہے جو تو حسین دا پانی بند کرے سے میں تا کہیں نل کیتا ہو یا وعدہ وعدہ نہیں بہنا میں تا ہوں دے نال اپڑا وعدہ وعدہ نہیں بہنا باقی زخمی سمجھائی کلہ سمجھائی وین دے قریب آگیا ترائے علم میرے بھرا دے میرے کول موجود ہیں میں نیزے دی چونجنا لیکہ چکے نا میں ترائے علم نصب کرے نا میں علی دا پترہ میں نعرہ تکبیر بلند کرے نا بھیج فوجی تیرے نال 9 لاکھ ہے اکبر دا بابا دے بھی یا 9 لاکھ منگا ایک ایک نہ بھیجی نہ سارے کو کٹھے بھیج نیزے دی چونجنا لیکہ چکس نعرہ تکبیر بلند کیتس جی میں جو دئی دکان تے متھا رکھی کھڑی ہے ٹھڈا صاحب ہر کیا دی ہے تا زخمی لڑدا ودے روایت ان مل دے حسین اتنی جذباتی جنگ کی تھی اتنی جذباتی جنگ کی تھی جو کربلا دی زمین ہل گئی
زمانے دا رواج ہے، زمانے دا اللہ نہ کرے کہیں بندے دا وڈا نقصان تھی ونجے، بزرگ کٹھے تھی دن جوانا کو آدن جارہ سجان دیں دا بچہ کچھ نہیں، ایک کو پکڑ کے دور گن ونجو، جتنے تک اپنا نقصان دیکھ سی رہندا ان دا جذبات وسی رہندا، نقصان کو دیکھ کے جذبات آندے، بولو نقصان کو دیکھ کے جذبات آندے۔ حسین جنگ دی تیاری کی تھی، اچانک عباس دی لاش تے دید پیس، حسین گھوڑے تو لتھے، بندہ دکھ اوکو رسیندے جندے تے مان ہوئے، بندہ اپنی پریشانی اوکو رسیندے جندے تے مان ہوئے، آدھے غازی میں تے کو ڈسن آیا، میں حملہ دکھاونے بھین کو، کربلا دے میدان اچھ کتنی فوج آئی؟ بولو 9 لاکھ دے حد کتنے بڑھ دیں؟ 18 لاکھ۔ تو مومن ہے تے تو نیت کیا ہے؟ جب میں سین کو منظور ہے تیری نیتی قضا نہ ہو سی، برا دی ڈاڑی چم گیا دے میرے ڈیک 18 لاکھ کی چو ہاتھی چو کوئی ایسا ہاتھ نہیں جائے تیرے حسین کو نہ مارا ہوئے، غازی میں کو بھی مارے جے کو مارن دا ڈا نہیں آدھا۔ میں مطمئنہ میرا اپڑا سوا گیا، میں مطمئنہ روایت نہیں ملے حسین اتنی جذباتی جنگ کی تھی، اتنی جذباتی جنگ کی تھی، کربلا دی زمین ہل گئی، خالق دی آواز آندی جبریل جی میرا مالک، کربلا دے میدان دید مار، جیڑے انداز نال حسین جنگ وز لڑ دے آدم دی نسل مکوے سے، میرے مالک میں کیا کراں؟ آدھے ویکھو سامنے لے ٹبے تے او جڑا تاج لہا کروں دا کھڑے کلا، این دا نانا محمد آئی، وانجی دے نانے دا مونڈا لا کے آک اللہ پیا دائی، ازان دے حسین کو سجدہ بہن پیا رہے۔ سیداں 22 دفعہ دا دواراں بیت اللہ دا حاجیاں، ذاکر دا کام ہے تو صرف سائن دا ذکر کرنا، تو صرف ذکر واسطے سڑیں دے ہو، اپنی ذاتی انا واسطے، اپنے ذاتی جھیڑے واسطے کسے کو نہیں سڑیں دے، یہ ذکر کو ذکر آمن دے ہو، یہ ہاتھ بدی کھانا 22 دفعہ دا دواراں، جتنا وقت تھی کہ میں کو پڑھ دے میں کسے ازادار دی منت نہیں کی تھی، میرا کام میں خلوص نال پڑھنا، تیرا کام میں خلوص نال سننا، تیری اکھ جانے مسافر شام دی مہر جانے، ہون پہلی منت ہی وجہ تو کیتی ہم، پہلے وین تے رومن نہ آوے، میں نہیں جاندہ 14 جاندہ، فقط اتنی ہائے چکریں، تیری ہائے دا گواہ نال اللہ مومن بان ونی، بس میں تیرے ترازی، جبریل آکے باو جی پیغام دیتا، محمد اذان شروع کی تھی، محمد دی اذان دا مکڑا ہا، جو ماں دی اکلائیے، بی بی آدھے پیو دے جلال لکھینی، ماں دے کھیر دی تاثیر دکھا، بی بی آدھے لائیا میرا کربلا دے غریب، بی بی آدھے جگہ چھوڑ میں تیریا جگہ دیکھنا آئی، میں تیرا سجدہ دیکھنا، جوانی آئی، جوانی آئی، منڈی آلے ہو، ایک قبر حسین دے میں سید ہاتھ، اگر تیرے دے سونے وین بلند نہ ہوں دے، میں اگلا وین نہ کرا، تے اتنا سونا وین کی دے میں مجبور ہو گیا میں وین کریں نا، بھئی جان ذاکران ماما کر سن دے رہاں دے ہو، جو 17ویں قدم تے ذوالجناح کو پتہ لگے، بولو میرے نال چاچا جی میں سن دے رہاں دے ہو، بولو میرے نال میں سن دے رہاں دے ہو، جو 17ویں قدم تے ذوالجناح کو پتہ لگے، ایک قبر حسین تے میں سید ہاتھ ہے، 17ویں قدم تے ذوالجناح کو آپ پہ پتہ نہیں لگا، کرو سوال سے زیادہ آپ پہ پتہ نہیں لگا، وطروکا کی میں بھجدان دہا، جو 17ویں قدم تے ذوالجناح دیوا کی جو کالے برگیالی بی بی دان،
بی بی آدھے چادر جا کھویں دی رہیاں ذرا پچھاں دے دیکھ میرا بچڑا لائے آواز گھٹاونا نہیں میں حوصلہ بہنا کو نصیب ہوئے بی بی آدھے چادر جاؤ کھویں دی رہیاں پچھاں دیکھ میرا بچڑا لے گئے جڑے لوگ ساڑے تے اعتراض کریں دیں جو شیعہ حیوان دے قدم چومیں نانا بھائی ساڑے تے اعتراض عقیدہ کال شیعہ دی مجبوری ہے ساری ادھیاں بھی جم سے ساڑے پتر بھی جم سے توڑی حیوان واپس والائے حسین دے سامنے آکے زمین تے ٹکرا مارنے شروع کی جنیسا سیادہ دے زمین تے ٹکرا کیوں مرے رہے آدھے مولا میری غلطی نہ لتاویں تا میں معافی منگڑایا تیری ماں دی چادر جو کھاندریا میں کو آدھے رام نہ لہمیں میرا امنا دا پلا اے پہلا جلسہ ہے میرے ذہن مطابق یہ پہلا جلسہ ہے جین دیتے نہ میں کو اجبانی حکم کیتا ہے نہ کہ ازادار حکم کیتا ہے میں کو اپنے دل آکے جو شہادت امام حسین پڑھ سائیہ کو منظوری میں اس ایک قبر حسین تے میرا ہاتھ بھئی جان ہر جاتے وین نہ کردہ جدہ ایمیں گریا ہوئے تدہ کردہ سیدہ دے ٹروان کیا کو آکے ٹروان بولو میرے نال کیا کو آکے ٹروان ذل جناب آدھے نہیں مولا حیمانا لوگ بے وفا سڑے زن سیدہ دے زخمیاں آؤ کھاٹے میں اجر دینا آدھے مولا کیڑا اجر دیں دے ہو آدھے حسینوں کے وعدہ پیا کرنا ذاکر اکبر دی شہادت پڑھتی مومن اکبر دا جنازہ کی ناظر عباد دی شہادت پڑھی لوگ علم کی ناظر آدھے حسینوں کے وعدہ پیا کرنا شہادت میری پڑھی سی شبی تیری آسی اجامی راضی رویا ہوئے جامی جی جی کے راسی 4 سالہ دی سیادہ دی ہوتی وہ جیندے سار دے بال کھلے ہو سیرہ جیڑی جیڑی باغی جو ہاتھ باغیا سی رسا کی ویلہ حوصلہ جی بابا میں نوکر تھوڑا میں ایک دواز کھولے بھی روڑوں کرو ہاتھ کھڑا جڑے ہلکے دماغ بھی ہو پورا پنڈال ہاتھ کھڑا کرے پورا پنڈال ہاتھ کھڑا کرے تو کوئی امام حسین دی شہادت دوازے اگر ویرونی تو آکو تو میں ہی روایت پڑھی ہو جاؤں ویر سفار بابر رو دے بھی چیلہ موندے میں پہلے ویرونوں تھا روایت پڑھی ہے جتنے مادمیاں جنہاں کو ہسپتال جا گئے گھوڑے پاسا لائے اکبر دا بابا دے جلدی کر پاسا چھوڑ جلدی کر پاسا چھوڑ گھوڑا دے کدے بنا اکبر دا بابا دے میں کو چھوڑ دے دیکھ 9 لاکھ میری دھی کرے سیادہ دے میں کو چھوڑ میری دھی کرے سیادہ دے اڑے دے 9 لاکھ میری دھی کو مرے جڑے کربلا دے دوارو ذرا ہاتھ کھڑا کرو الحمدللہ کافی تعداد کربلا دے دوارو میں بابی دفعہ دا دوارا کوئی ایسی زیارت نہیں جیڑی تصمیم حسین دی ذری نال مسلک کی تھی ہوئے اس سار تے رکھی کھڑا ہون بھاویں بروتے بھاویں بچوں میں روایت تے پردہ نہ پہندا جتا لتے ویرون اتا کٹھا نہیں جتا کٹھے اتا دفع نہیں لامن والی جگہ تے کسان والی جگہ میں اپنے آنکھی نال دیکھا ہاں 1.5 کلومیٹر دا فاصلہ بن دے 1.5 کلومیٹر حسین آپ نہیں کیتا شنگر والا جو پتہ سیادہ دے حیاء کر
تیریا بھینا دار دے کھڑیا دے دیے سیادہ دے بھینا دے سامنے بھیراو حوصلے نال پیو دے کولا کھڑی ترائے وین کی جنیس پہلا وین کر گیا دی اکھاں بال تسی دھی ملن آئی دوجا وین کر گیا دی جڑا میں دریم تیریا بھیڑاں دے وال کھل گئے تیجا وین پہ کریں دی آئی اللہ شمیر دے لعنت کرے خنجر بھگیں دان دے جنا پیو دے قاتل بانداری جیل وقت پیو دے گالی جبان پاوان لگئی اے حرامیہ دے حسین کون آئی سیادہ دے دھیے آدھے کیوں صدائی سیادہ دے حیاکار پیوان دے دکھ ہوئے دھیا صدایاں نہیں میں دیا دھیا پہ آویں دیا دھی جو قدمہ دے گئی ہے حسین سجے سار رکھا ہے دھی مڑ کے نیچے دا کتے دے بہت رکھا اب پکڑ آج آبل آئی ہمیں میرا جنازہ گھر بنجے یہ روایت دے بعد بابا جی میں پڑھنا کوئی نہیں تو سننا کوئی نہیں ہور تک سن دے رہے ہو تو دھیکی میں چھڑ میں دی آئی شان بھائی دھیکی میں چھڑ میں دی رہی انج میں کوئی امام حسین دی قسم ہے دھی انج نہیں دو ہاتھا نال نہیں چھڑایا میں اشارہ کرنے تے میں کو پڑھا نہیں دے بنا میں کوئی امام حسین دی قسم ہے دھی دو ہاتھا نال نہیں چھڑایا دھی انج چھڑ میں دی رہی ہے ایک کتے دے پتر کھبے ہاتھ نال حسین دی دھی دے دوے ہاتھ نہ پہنا دھی کو سامنے کھڑائے سی ایک کتے دھی دے سامنے حسین کو ذراب ماری آدھے میں دھی دے سامنے مرے سا آدھے دی دھی دے دی راسی آدھے دی دھی چھڑ کرو پورا پیڈال ماتم کرے کرے پورا پیڈال ماتم کرے تو کوئی